واقعہ وسبب ان اہل المدینہ دخلوا بیت یزید بن معاویہ لما بلغ ما یتمم من الفساد. ہویا کیوں؟ مدینے والوں جدو پتہ لگا بھی حسین یار ایویں نہیں ماریا گیا جہاں ساڈا وفد نے سدیا کہ مدینے شریف دے چوٹی دے بندے کرو میں انہاں دی مدد کراں انہاں وظیفے دیواں انہاں بہت گریاں گرانٹاں دیواں تے اپنا حامی یزید نے گورنر مدینہ نے بھیج دیتا بہت دیتا اینوں لکھ دیتا اینوں حکومتوں کو چالا مگر وہ بندے سی نیک. جدوں واپس مڑے مدینے شریف کی مسجد کٹھے ہوئے لوگوں نے پوچھا بھی تسی اتوں شام تو آئے گل دسو رپورٹ کی ہے. انہوں نے آخیا جو پیسہ انہیں دتا جی انہوں ویکھیے سانوں دی مدد کرنی چاہیے مگر جو اسی انہوں ویکھ کے آئے بھی علانیہ دین دے خلاف کام کر رہا. ایتھے تواڈے سامنے حدود آرڈیننس مٹی پلیز ہوئی تے مجلس عمل بھی بیٹھی رہی تجھے ہوراں گلاں نوں کی رونا. قرآن نوں بدل دیتا کہ زنا دی اصلاح رضامندی نال کچھ بھی نہیں زبردستی بھی کیتی ہے کچھ سال قید اور جرمانہ وہ امیراں کی آندا جو اللہ دا حکم سی کوڑے مارو سنگ اڑا کے آکھ دیتا. قرآن بدل دیتا گیا اور امت چپ کر کے بیٹھی رہی. کہا ہے مسلمان ملک ہے اسلامی حکومت اے خدا دا نام منو کلمے نہیں لیا تو اسے دین دے حکم لانیاں بدلے جان چلاؤن جو کہ نہیں جڑے بنے وہ بھی بدلنے دے اور کافران دی گلاں کہ کوئی نہیں جیل دیو جیل انہاں حرامیاں نوں کی آندے اوتھے تسی انہاں نوں ایئر کنڈیشن لا دیندے جے اوتھے انہاں دی عورتاں سپلائی کرو موجاں کر دے اوتھے باہر نالوں بھی عیش کر دے جیلاں بدماشی سکھاؤن لئی. تو نیک لوگوں نے آکھیا جو اسی ویکھ کے آئے نا او دے بعد اگر تسی او دی بیعت تے جمے رہے نا یا آسمان تو پتھر بن گئے. ہن اللہ نے چھڈنا نہیں تانوں مسلمانوں یہو جہا بندہ حکومت کر رہا نہ نمازاں نہ کچھ نہیں شراباں تے بدماشیاں. اس انہاں ساریاں بیچاریاں گواہی دیتی کہ یار ادوں اسی نہیں سی ویکھیا ہن سمجھ آئی کہ غریب حسین کیوں نہیں آرام نہ بیٹھا کیوں بال بچہ میدان چ لے کے نکلا. انہیں دیکھ لیا کہ گڈی سے رستہ بدل گئی ہے یہ پٹڑی تبدیل ہو گئی ہے یہ تو گاں تو گاں دین کا کام خراب ہے. انہاں سارے نے فامر الانصار علیہم عبداللہ ابن حنظلہ بن ابی عامر انصار جڑے سی وہ کٹھے ہوئے انہوں نے اپنا امیر حضرت عبداللہ بن حنظلہ نوں بڑھایا کہ تو ساڈا سپاہی. ہن عبداللہ بن حنظلہ دی گل تانوں پتہ اللہ دے رسول علیہ السلام دادا دا کڈا وڈا کافر ابو عامر راہب بنیا ہوا رسول اللہ دے آن تے دشمن ہو گیا مکے چلا گیا پھر رومیاں کو چلا گیا کافراں نوں چڑھا کے لیا حضور دا ویری. ہاں میدان احد جس دن گرم ہویا اللہ دے رسول نے آواز دلائی حنظلہ او دا بیٹا سی اس ابو عامر دا اے عبداللہ او دا پوتا. جدوں آواز مدینے دی گلیاں گئی کہ رسول اللہ دا لشکر روانہ ہو گیا وہ تے حضرت حنظلہ اس وے اپنی بیوی نال رات مباشرت کر کے غسل دی تیاری نہاؤن دا صبح دا انتظام کان چ آواز پئی کہ رسول اللہ دی فوج تے چلی گئی. حنظلہ نے غسل نہیں کیا میدان چلا گیا اور شہید ہو گیا. تے رسول اللہ نے بعد ویکھیا بھی پانی دے قطرے گر رہے آسمان تو تے حضور نے ویکھ کے آکھیا کہ حنظلہ نوں کی گل ہے کسے شہید نوں غسل نہیں دیتا جاندا یہ حنظلہ نوں فرشتے کیوں غسل دے. بیوی نوں پوچھا تو انہیں آکھیا یا رسول اللہ غسل دی دیر نہیں کرنی چاہیے. انہیں آکھیا پیچھے نہ رہ جا چلا تب غسیل الملائکہ کھاؤندا اس حنظلہ دا پتر عبداللہ جڑا اس رات اللہ نے دتا انہوں انصار نے اپنا امیر بنا کہ اس یزید پلید دے مقابلے تو ساری کمانڈ کر. وامر المہاجرین مہاجرون علیہ عبداللہ بن مطیع العدی اور مہاجر جڑے سی انہوں نے عبداللہ بن مطیع نوں جڑا حضرت عمر دے قبیلے دا انہوں نے سردار کر دوہاں دے تحت فوجاں مرت میں 12,000 دی فوج مدینہ فتح کرنی آ گئی. کافراں دا ککھ بھی نہ بگاڑنا ٹکڑے دئی جانے بنگلہ دیش تے دوجے کارگل بھی مسلمانوں دے ویر پیر اسلام لئی پھر دے فوج آ گئی. وارث یزید بن معاویہ مسلم بن عقبہ المری فی جیش کثیر بہت بڑی فوج مدینہ فتح کر رہی یزید پلید نے بھیج دی. بہادم یہ بیچارے ہار گئے انہاں بیچارہ غریب لوگوں نے کی ایڈی وڈی فوج کا مقابلہ کرنا دی وسط باہر مدینہ بس انہاں نوں ہرا کے مدینہ شریف دے بارے پھر 3 دن لیے اعلان کر کہ اتنے کوئی قانون نہیں جنہوں مرضی مار دیو جہاں مرضی گھر لٹ لو جی مرضی عزت برباد. 3 دن لیے مدینہ مباح ہو گیا قانون ختم کرتا گیا. وقتلوا ابن حنظلہ وہ حضرت عبداللہ بن حنظلہ بھی شہید ہو گیا بیچارہ اس رات دی برکت والا. وقتل من الانصار شیء کثیر تے انصار وچوں بھی مدینہ شریف دے لوگاں چوں انگنت بندہ ماریا گیا. انہاں